یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین کربل تو پیا لکھتا ہن وقت نیا کوئی نہیں بیا کیا میں لکھا کربل تو پیا پیات ماما دا سجاد سوا کوئی نہیں بیا کیا میں لکھا کربل کو پیا لکھتا ہن وقت نیا کوئی نہیں بیا کیا میں لکھا او کس گین سجن کلمہ پیا مرید یادی خط آیا قاصد دے کوئی حسین میں دھی دا خط گرا سید رو رو کے آدا ہے او پترا مویا حسین میں سید دھی دا خط چاہ کے اتھایا ہے جتا اکبر دلا شئی آدا اکبر خط آ گیا سید اکبر دے خون دی سیائی بنا کے خط لکھنا شروع کیتا سید لکھ دے تیڈا ویلے وہ خط ملی ای سبرا او جندہ تھی گئی رسم تمام پاسے ہیرے زینب شام لگ نظر گئی اجڑی تیرے یوسف ثانی کو امت نے حیرت لٹیا اکبر دی جوانی کو کوئی رسم وی شادی دی میں کیتی ادا کوئی نہیں شگن منا بیٹھا تیری بھین دے ہتھا تے ہن رنگ ہی نہ کوئی نہیں بیا کیا میں لکھا کربل کو پیا لکھتا ہن وقت نیا کوئی نہیں بیا کیا میں لکھا کربل کو پیا
سخیاوے سہرے تڑے ویرن کو اتنا تے او خود پاوے بھئی ای تو دعا میں دی